موجاں نا ہن۔ پوریاں موجاں بھائی۔ اوہ اگانہہ کر کے رکھ دے تھوڑے نا، ہوا رے۔ ٹھیک۔ اگے رکھ دے تھوڑا جیہا پانی۔ اوہ اگے رکھ دے نا تھوڑا جیہا۔ اج دے ولاگ دے وچ سرپرائز آ ساریاں واسطے کہ ڈیرے اپنے جا رہیا چاند، ٹھیک اے، گھوڑا جا رہیا ڈیرے اج، ٹھیک اے، تے ایہہ اپنے کولے آ اودوں تک جو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، انٹری وج گئی آ، ہیں، چاند صاحب آ گئے آ، ماشاءاللہ۔ آ جا، آ جا، لما لیا کم، ساریاں کھڑو جان تاکہ۔ بچ گیا یار، آ بہت سوہنا سوٹ آ۔ کیوں جٹو؟ سوٹ سوہنے آ۔ ہاں۔ موٹر سائیکل ویکھ کے نہیں لیندے لوکی۔ بسم اللہ، بسم اللہ، دھیان نال، دھیان نال میرا پت، دھیان نال، پرے دی لیاؤ تھوڑا جیہا۔ بسم اللہ۔ بس بھائی، بس، بس گھوڑیا، بس۔ لو جی، ایدھر بطخاں وڑ گئیاں تے اوہ رکھ تے آنڈے اللہ دی سپرد۔ ہن پتہ لگو گا سویرے کہ کی بندا اے ایتھے۔ دن ایہہ آنڈیاں تن، ایہہ ہو جان پنج، تاں فیر ہو جائے کیا بات، فیر آپاں تھلے رکھیے باقی 15 آنڈے۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا گزردا تے آپاں کی کی کردے آں۔ الحمدللہ جی دن چڑھ گیا، میں کہیا تہانوں دکھا دئیے کہ ولاگ دے وچ، الحمدللہ جی دن چڑھ گیا، میں کہیا دکھا دئیے وی کی کی کم کردے آں تے کی کی کم اج دے دن دے وچ ہوندا اے۔ عامری تہانوں پتہ کہ صبح صبح مارننگ ہی کم ختم کر کے گھرے چلے جاندا وا، کیونکہ اوہنے جا کے کبوتر وغیرہ چھڈنے ہوندے آ یار، اوہدا اپنا بازی دا اک سسٹم بنایا ہویا وا تے منع وی نہیں کردے، روکدے وی نہیں ہیگے اسیں وی چلو ٹھیک اے یار، ہر بندے دا اپنا اک شوق آ، کیونکہ اوہ کم کمپلیٹ کر جاندا وا، اس کر کے آپاں نوں کوئی مسئلہ پریشانی نہیں ہوندی۔ تے اوہ صبح 7 وجے، 7:30 وجے ہی چلے جاندا وا، کیونکہ آؤندا وا 5 وجے، 2.5-3 گھنٹے دے وچ کم ختم کردا، دین اس توں بعد چلے جاندا وا۔ تے باقی ایہناں نوں چھڈ دئیے ساریاں نوں تاکہ آپدا دانا شانا چگن۔ آہ کبوتر باہر کاہتوں آ بئی؟ عامری نے کڈھے ہونے ہے نا صبح صبح۔ ایہناں نوں چھڈ دے۔ ہاں، اکٹھے سی۔ اج اکٹھے آ ہو گئے ایہہ؟ واہ، اصل دے وچ جدوں دی آپاں بٹھائی نا، ہلے وی بیٹھی آ یار، قسمے کی آ، اینی دفعہ ایہہ اٹھائی آ پر ایہہ اٹھدی نہیں گی باندری۔ اینی دفعہ نوائی وی آ ایہہ وی یار ایہنوں چلو کڑک توں چھڈ دیوے۔ تے ایہہ اکٹھے نہیں سی ہوندے کیونکہ ایہنوں آہ میل جیہڑا سی ایہہ ماردا سی۔ تے ہن مطلب اج اکٹھے تاڑے، بڑی گل آ۔ لو جی، بسم اللہ، بختاں والیو باہر آؤ ماڑا جیہا۔ چلو آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ او ماشاءاللہ لگی پانی پین۔ چلو، آپ کو بھی چھوڑ دوں۔ لو جی، یہ اچھا، میرے کاہتوں دوالے ہوندیاں بئی ایہہ؟ کداں باہر نکلدے ایہناں نے رولا پا لیا وا، ہے نا؟ اچھا صائم، اوہ پانی بھر دے، چل رہن دے، میں بھر دینا ایہنوں۔ پانی بھر دئیے میں کہیا۔ ہیں؟ لو، او بس، ساریاں نوں پے گئیاں وا۔ ہیں؟ ہور کی، ساریاں نوں ہی پے گئیاں۔ دیکھیے نا، کنے آنڈے آ بئی؟ دو ہی دتے، دو ہی دتے، اک کل والا پیا۔ اچھا، اک کل اک دتا سی؟ کل دو ہی سیگے، اک لے گیا سی، اک رکھ تا سی۔ ہاں، ٹھیک آ۔ تے اوہ کیہدے تھلے، مرغی تھلے رکھیا سی؟ مرغی ٹھاتی سی، اس راتی کوئی شے نہ لائی۔ اچھا، تے اوہ جاندی ہن بہن واسطے۔ ہاں، بس ٹھیک آ۔ اوہدے وچوں نا جیہڑے آنڈے آ، سکپ کر دیو۔ اج جدوں وی عامری آ گیا نا شام ٹائم، آپاں اس طرح کراں گے کہ ایہدی جگہ بنا کے اوہدی، بطخاں دی، ٹھیک اے، بطخاں اوہناں نوں اودھر شفل کر داں گے، سوری، شفٹ کر داں گے، تے دین اس توں بعد اوہدے تھلے آپاں آنڈے رکھ داں گے، ٹھیک اے، جنے وی آنڈے ہوئے۔ تے مرغی دے آنڈے جیہڑے آ، اوہ 2 دن بعد آؤنے آ، کیونکہ کل 3 دن بعد آؤنے سی، اج 2 دن بعد آؤن گے۔ تے جدن اوہ آنڈے آئے، فیر اودن مرغی دے تھلے رکھاں گے، کیونکہ یار مرغی جیہڑی آ، اوہدے تھلے اس واری آپاں فینسی بچے، مطلب آنڈے رکھنے آ، فینسی کڈھاؤنے آ بچے انشاءاللہ۔ تے جیہڑی آ بطخ، اوہدا آپاں کرنا وی حیلہ۔ تے ایدھر چوکیدار صاحب ساڈے نال نال ہی آ، ایہنوں گرمی نہیں لگنوں ہٹدی۔ بےبے کہندی صبح سویرے ایہنوں ویکھ کے ایداں نا تے مونہہ دے اگے ریتو لگی ہوئی، کہندی کداں کالا ٹوڈا بنیا ایہہ۔ ہیں اوئے۔ اچھا، ایہہ کملا قسمے، ایہنے ایداں ترے پھرنا نال نال اپنے نا۔ تے ایہناں نوں تاں نہیں چھڈنا اج؟ کل یار نا نیولا دیکھیا۔ ایہنوں پٹھے لیا تھوڑے جیہے، اینے کو تھوڑے جیہے، ایہدا مروچھ لیا، اتوں ہی لیا بھاویں۔ فیر آہ لے جا، داترا لے جا۔ ہاں، داترا لے جا۔ اوہ سامنے لوسن ہی وڈھ لیا تھوڑا جیہا۔ کل اصل دے وچ نا یار، ایتھوں وی سامنے وی نیولا نظر آیا، اور جیہڑے نیولے آ، فیر کل ایہدے وچ وی سی۔ اسیں کہیا کہ ہن اگر پھڑ لیا نا، اللہ معاف کرے، نیولے نیں ایہہ خرگوش، تے اوہناں نے چھڈنے کوئی نہیں گے، کیونکہ تہانوں پتہ کہ جیہڑی صورتحال نیولے نال ہوئی نا دو چار واری، کہ اوہ ہر واری بچا لیندے آں، اللہ معاف کرے، ہن اوہنے چھڈنا نہیں گا۔ اس کر کے صائم نوں میں کہیا یار وی ہن کھوڈا وی اپنا آپاں بنا دتا وا، ٹھیک آ، اوہناں نے کھڈاں شڈاں تھلے وی اپنیاں پراپر ماریاں ہوئیاں وا، تے اگر ہلے وی آپاں ایہناں نوں مطلب چھڈ کے ہی سارا کجھ کھواؤنا پیاؤنا وا، تے فیر فائدہ ایڈے کھوڈے بناؤن دا؟ ماشاءاللہ ایڈا تگڑا کھوڈا وا، پانی وی اندر رکھو، ٹھیک آ۔ اس توں بعد ایہدے اندر میں کہیا ریتو سٹ دیندے آں تھوڑی جیہی، تے اس توں بعد ایہدے اندر مٹی وغیرہ وی آپاں سٹ کے، پٹھے وغیرہ وی ایہدے اندر ہی پاؤ۔ مطلب جیہڑا وی تاما جاما ایہدے اندر کر دئیے، تاکہ جیہڑے خرگوش آ، ریبٹ آ اپنے، اوہ ایہدے اندر ہی سارا کجھ کھان۔ یار، سیفٹی جیہڑی اوہ زیادہ ضروری اے، کیونکہ اپنے نال پہلاں ہی وی بڑے اپنے خرگوشاں نال کم خراب ہوندے رہے آ۔ سو اس کر کے ہن نہیں آپاں انشاءاللہ چھڈنے ایہہ۔ ویسے آپاں پاسے کر دینے، پانی پونی بھر کے رکھ دئیے یار۔ اوئے، ایہہ تاں سارے باہر ترے پھردے آ۔ باہر چھڈے جو ہوئے وچ۔ نہیں، مطلب اوہ تاں بھائی ترے ہی پھردے آ۔ موجاں نا ہن۔ پوریاں موجاں بھائی۔ اوہ اگانہہ کر کے رکھ دے تھوڑے نا، ہوا دے۔ ٹھیک اے۔ باری والے پاسے۔ چل، سارے رہن دے بھاویں۔ نہیں یار۔ فیر پا داں گے اک واری۔ ایہناں نے فیر نا کھلارا پا دینا وچ۔ جگہ وی رہوے وچ پھرن ترن نوں۔ اک منٹ دے بس۔ ہاں۔ ہاں، ٹھیک۔ آہ کھڈ دے اگوں بس پاسے کر دے۔ چل۔ ٹھیک اے۔ صحیح ہو گیا۔ آہ وی لیا، پانی بھر دے۔ آہ اندر سٹ دیواں کہ باہر رکھ دیاں؟ ایتھے پے رہن دے۔ اوہ چھاویں۔ چل، پانی رکھ دے۔ پانی رکھ دیندے آں۔ بوہا بند کریں، نکل گیا مڑ کے ایہناں نے وڑنا۔ ایہناں نے وچاریاں نے کتھے نکلنا۔ اوئے چا، باہر آؤن ہون کردے آ۔ اگے رکھ دے تھوڑا جیہا پانی۔ اوہ اگے رکھ دے نا تھوڑا جیہا۔ ایتھے صحیح نکر چ۔ اوکے، چل رکھ دے۔ لو جی، ماشاءاللہ، ماحول چال تاں پورا بن گیا اندر ایہناں دا۔ ایہہ باہر آؤن گے تاں فیر گل آ ہن، ہیں۔ باہر جانے آپے آ جانا ساریاں نے۔ آہ ویکھیں نا، کداں وڑدا پھردا وا۔ پھس جانا اک دوجے وچ۔ ایمبر، ایمبر، آ میرا بگا، کداں سی؟ ہیلو۔ لو جی، ایمبر رانی دیاں ماڑیاں عادتاں، پچھانہہ ہو کے کھڑوندی آ۔ جدوں پکھا وغیرہ چل رہیا ہوندا نا، تے بہت پچھے ہو کے کھڑوندی ایہہ۔ ہوا پوری لیندی آ۔ نہیں، ماشاءاللہ، بہت موج چ آ، سکون چ آ۔ لیکن یار، اک چیز تھوڑی جیہی مسٹیک کر رہے آں صائم صاحب۔ ٹائم دنوں دن ٹپدا جاندا، وڈی عید تک ٹائم آ۔ 17-18 دن ہی آ تقریباً، 15-17 دن کہ کراس کرا دئیے، مڑ کے گرمی دے وچ جا کے میٹ کروانی آ۔ ہن ڈاکٹر نوں چیک کروائیے، ڈاکٹر نوں بلائیے تے ڈاکٹر نوں بلا کے تے چیک اپ کروا کے دین اوس نوں پچھیے وی کدوں مطلب کراس وغیرہ کروا سکدے، میٹ کروا سکدے، ہے نا؟ کیونکہ یار تہانوں پتہ دن جیہڑے آ اوہ ہن تھوڑے رہ گئے آ، مطلب وڈی عید نوں، وڈی عید تک زیادہ تر میٹنگ وغیرہ ہونی اے، کیونکہ اس توں بعد گرمی زیادہ ہو جانی اے۔ اس کر کے آہ ہن ہی ٹائم اپنے کول 15-16 دن، تے توجہ بالکل وی نہیں ایدھر نہیں دتی۔ مطلب پہلاں دتی سی، اس توں بعد اک دو واری ایہہ ایمبر رانی دھوکا دے گئی، دین اس توں بعد تھوڑا جیہا آپاں ڈیلے کرتا اس کم نوں۔ لیکن ہن 15-18 دن آ، ہن پراپر توجہ دینی پینی اے۔ اج ڈاکٹر نوں فون کردے آں تاکہ اوہ اک ادھا گیڑا لا کے جان، الٹراساؤنڈ وغیرہ کرن، چیک اپ کرن ایہدا، تاکہ تھوڑا جیہا آئیڈیا ہووے کہ کنے کو دن تک آپاں ایہنوں میٹ کروا سکدے آں یا کی حساب کتاب آ یا کی کریے یا پروٹوکول وغیرہ لائیے، جو وی آ۔ تے انشاءاللہ ایہہ کردے آں۔ باقی تاں ایمبر رانی پوری راضی آ اپنی، الحمدللہ۔ کہہ لو وی جوبن چ کھڑی آ آپدے، ہیں۔ ماشاءاللہ۔ ہیں، نہیں نہیں، موج کردی آ۔ چلو چنگا سگوں کہ موج کرے وے، پٹھے تھلے سٹے باندری نے۔ ہیں بئی، گندیا بچیا۔ لو جی، ایس ٹائم کھڑے آں 4912L چ سبحان پورہ۔ تے ہلے میں ہنے تھوڑی دیر پہلاں گل کیتی سی وی بھائی، آپاں میٹ کراؤنی اے ایمبر، اس بارے تھوڑی جیہی میں گل کیتی ولاگ چ۔ تے میں نا گل کردا پیا سی بھائی نبیل جٹ اپنا بائی وڈا، تے میں اوہناں نال گل کیتی، میں کہیا یار وی بھائی ڈاکٹر ڈوکٹر دا کریے پتہ وی ایمبر میٹ کراؤنی آ تے کریے کوئی حیلہ، تے گھوڑے گھاڑا وی اپنا تے اپنا گھر دا کھڑا کے۔ ہاں جی، تے اینی دیر نوں بائی نے کہہ تا، بائی کہندا وی بھائی ڈیرے چل جاؤ، جا کے گھوڑا لے کے آؤ ڈیرے، ٹھیک آ۔ تے میں ہلے گل کیتی بائی نے، تے بائی کہندا وی گھوڑا تیار آ بھائی، ہوندا پیا، تے جا کے ڈیریوں گھوڑا لے آ۔ اج دے ولاگ دے وچ سرپرائز آ ساریاں واسطے کہ ڈیرے اپنے جا رہیا چاند، ٹھیک اے، گھوڑا جا رہیا ڈیرے اج، ٹھیک اے۔ تے ایہہ اپنے کولے آ اودوں تک جدوں تک اپنی ایمبر جیہڑی آ میٹ نہیں ہوندی۔ لو جی ماشاءاللہ، کرو دیدار ایدھر۔ ایہہ آ جی بشیر کھوکھر بلڈ لائن آ جی، ٹھیک آ، 62 توں 63 انچ قد آ، 4.5 سال عمر آ، ہالے وچھیرا ای کہہ لو کہ۔ تے بائی کول آپدیاں ماشاءاللہ گھوڑیاں ہیگیاں وا تقریباً کوئی 14-15، تے ناگا ماشاءاللہ بڑیاں سوہنیاں سوہنیاں، تے ایہہ لیاندا بائی نے بڑے شوق توں۔ تے یقین منو کہ جدوں آپدا شوق توں بندہ کہندا نا وی یار میرا شوق آ، تے شوق آ سانجھا ساریاں دا، تے ایہنوں فوراً نا آپدے کولے رکھ لو۔ مطلب ایہہ کہہ لو وی بڑی وڈی گل ہوندی آ۔ تے میں ہالے پہنچیا ای آں، مینوں کہندے ڈیرے چلو، میں ڈیرے آیا تے اگے ماشاءاللہ منڈا گھوڑا نوائی جاندا۔ میں کہیا ایہہ خیری؟ کہندا بھائی تہاڈے ڈیرے چلا۔ میں کہیا اچھا، میں کہیا میں آیا لین۔ ایہہ چلو بھائی ٹھیک اے۔ میں تے ماشاءاللہ ایہہ اپنے کولے جا رہیا، گرمی کر کے تھوڑا جیہا لسا لسا لگ رہیا۔ ایہہ اک دوست پہلے اپنے رضا شاہ بائی اوہناں دے کولوں جھنگوں آیا تے ہن ایہہ اپنے کولے چلا اے۔ یقین منو کہ کیا بات آ کہ آپدا کہہ لو کہ لخت جگر والا حساب ای آ کہ پہلاں اک بیلی نوں دے دتا، مڑ کے دوجے نوں، ایہہ بڑی گل ہوندی آ۔ تے باقی الحمدللہ جی اج چاند جیہڑا وا ایہہ جا رہیا اپنے کولے، اپنے ڈیرے، کہہ لو وی اپنی ایمبر دے کولے۔ ماشاءاللہ سکا لئیے تھوڑا جیہا تے پائیے چالے۔ اج دا ولاگ انٹرسٹنگ ہون والا ساریاں واسطے کہ اک نویں انٹری اپنے ڈیرے تے ہوئے گی الحمدللہ۔ باقی بھائی ایہہ آ جی دلبر، ایہہ ڈھگا جی ماشاءاللہ بائی دا دلبر، تے ایہہ بڑا بھائی نے مہنگا پرچیز کیتا شوق دے کر کے۔ شوق دا مل کوئی نہیں، مہنگا کہنا نہیں بندا کیونکہ شوق دا کوئی مل نہیں۔ تے ایہہ بائی نے جی ریساں روساں واسطے لیا وا۔ آہ سارا ایہناں دے تانگے پئے آ جیہدے اتے ریس ہوندی آ۔ اک ریس ہیگی آ جی ہفتے والے دن میرا خیال آ، تے اک ریس ہیگی آ جی 24 تریک نوں۔ آل پنجاب دی ریس ہو رہی آ اپنے ایتھے ضلع ساہیوال چ منٹگمری دے وچ، تے بائی نبیل ای کرواؤندا پیا، اوہ آرگنائزر اوہناں دے اوہ ای آ۔ تے ایہہ ڈھگا بھجے گا جی، اس ڈھگے واسطے ساریاں ریساں ہو رہیاں۔ ایہہ کہہ لو کہ اس ڈھگے دی بدولت سارا کجھ ہو رہیا۔ ماشاءاللہ بہت سوہنا۔ ایہہ کنے مہینے دا بھلا؟ 22 دا کہ 18 دا، پتہ نہیں ایہناں دا دسدے سی، 22 کو مہینیاں دا دسدے، 22 دا ہے نا؟ ہاں، 22 کو مہینیاں دا۔ ماشاءاللہ بڑا سوہنا۔ لو جی ماشاءاللہ چاند ہونی تر پئے آ اپنے ڈیرے ول نوں۔ الحمدللہ جی، ایہہ جا رہیا جی اپنے ڈیرے اج۔ لو جی، آ گیا ایدھر گھوڑا ماشاءاللہ۔ ہاں جی۔ آ جا، آ جا، آ جا۔ لو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، انٹری وج گئی آ۔ ہیں، چاند صاحب آ گئے آ ماشاءاللہ۔ چل وی، آ وی وگیا۔ لے چل، لے چل۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ۔ کولر، پاسے ہو جا۔ چل، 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 چل۔ لو جی، الحمدللہ چاند صاحب پہنچیا ڈیرے تے بڑے اچھے طریقے نال آیا تر کے، کوئی بدمعاشی نہیں کیتی۔ جیویں نر بدمعاشی کردے ہوندے، کوئی بدمعاشی نہیں۔ سیل ساؤ شریف ماشاءاللہ۔ ایہنوں ایتھے اس کر کے بنھیا کہ اودھر ہیگی ایمبر رانی، تے ایمبر رانی نے تے ایہنے اوتھے پاؤنا کھلارا، کیونکہ اپنے کول تہانوں پتہ اندر اک آ، کھرلی وی اندر اک بنی ہوئی اے، اس کر کے ایہدی آہ جگہ پرفیکٹ بنا دتی، تھوڑی ریتو روتو سٹ کے تھوڑا تھوڑا میں کہیا نظام صحیح روے۔ ہیں، لا سیم پچھاڑی۔ لو جی، ساڈا منڈا آہ پچھاڑیاں لا رہیا ماشاءاللہ۔ میں کہیا ڈروگا، پر نہیں ڈریا۔ اصل دے وچ گھوڑا وی کجھ نہیں نا کہندا۔ اچھا، ایہنوں پچھاڑی لاؤن واسطے ضروری آ وی بندہ اگوں فڑے؟ نہیں، کوئی نہیں، تے اک دو دن ہو گئے، بعد چ سیٹ ہو جانے۔ اچھا، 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 فیر تاں ٹھیک آ۔ چلو ماشاءاللہ۔ چلو سر، دوجی پچھاڑی وی پا لو۔ ہاں، ٹھیک اے، شاباش۔ لو جی، ایتھے پکھا وغیرہ نہیں ہیگا اپر، تے اس کر کے آپاں نا پکھا لاؤنے آں ہتھ والا چک کے، تاکہ پسینہ وغیرہ وی سک جاوے تے گرمی وغیرہ وی نہ کرے، کیونکہ ایمبر دے اتے پکھا لگا ہویا وا۔ اگر ایہنوں آپاں اوتھے بنھاں گے تے فیر ایمبر نوں کڈھ کے ایدھر لیاؤنا پؤگا۔ اس کر کے ایہدی جگہ آہ بنا تی آ، ایہہ صرف دوپہر واسطے آ۔ رات واسطے آپاں ایہدی پراپر تھاں بناواں گے اودھر باہر، تاکہ اک تاں ہوارے کھڑا روے، اس توں بعد کوئی ٹینشن پریشانی نہ ہووے۔ کھرلی اپنے کول آلریڈی پئی آ۔ انتظام انشاءاللہ دا اچھے طریقے والا شام نوں کراں گے۔ میں کہہ رہیا سی کہ اج دا ولاگ بڑا انٹرسٹنگ ہون والا، تہانوں مزہ آئے گا ولاگ دیکھ کے، کیونکہ اج نیو انٹری ہوئی اے جی ڈیرے تے۔ کہ سیریسلی، بڑا زیادہ شکریہ بھرا ساڈے دا، وڈے دا، چودھری نبیل دا، کہ جنہاں نے یقین منو گل وی نہیں کرن دتی۔ میں صرف ایہہ کہیا وی بھاجی میٹ موٹ کراؤنی گھوڑی، تاں کوئی دسیو، کوئی سونہہ سپا رکھیو۔ اوہ کہندے بھائی سونہہ سپا نہیں رکھنا، آہ گھوڑا کھڑا وا، ایہنوں چھیتی چھیتی ڈیرے لے کے چلو۔ الارم وج گیا ایدھر، الارم وج گیا جی، تے ایدھر پٹھے وی شروع ہو گئے آ۔ آ گیا ماشاءاللہ کبوتر اڈا کے۔ ماشاءاللہ آ گیا۔ اڈ گیا۔ بھا وی آیا۔ چلو ماشاءاللہ۔ بھا آپ نہ کھا لئیں۔ ڈاکٹر ایسے واسطے میں رکھیا کبوتراں واسطے، میرے نال ہی آیا ویکھ لے۔ اچھا، نال رکھیا وا۔ دوائیاں دوائیاں، میرا سیکرٹری آ ایہہ۔ ڈاکٹر دا توں سیکرٹری ایں کہ ڈاکٹر تیرا وا؟ ڈاکٹر نے میرے کول آ سکھیا نا۔ اچھا اچھا، ڈاکٹر وی مینوں لگدا کلا کبوتراں دا ہی آ فیر۔ ہور ڈاکٹر صاحب، ٹھیک او؟ لو جی جٹو صاحب، پٹھے پوا کے تے اج گاواں چھڈنیاں کہ نہیں چھڈنیاں؟ چھڈ لو یار، ایں نہ کرو۔ ہیں؟ گاواں راضی آ؟ سویرے تڑکے چھڈیاں سی۔ کناں تائیں۔ ہیں؟ کناں تائیں۔ ہن کی آلو پاؤنے آ؟ اوہناں نے کناں تے آوازاں نال ہی آؤندیاں۔ بھائی اوہ بھکھیاں وا۔ ہیں؟ پیلی واہنی، پیلی واہنی۔ اچھا، پیلی واہنی آ تے ایہدا ہن ایہناں دا کی کرنا، ایہناں نوں پا کے پٹھے تھوڑے پا کے تے اتے آلو۔ واہ۔ اچھا، نال ہی نا آلوآں تے مرچاں وغیرہ پئیاں اپنے، نہیں پئیاں؟ اچھا، پاتیاں صبح۔ ڈاکٹر صاحب۔ اچھا۔ آ گئی گاں۔ اے ماشاءاللہ، چڑی مار کبوتر دی نا وگاری دے۔ بندے دا پت بن تے پٹھے پا لا۔ ڈالر نوں ریتو تے پانی، گھوڑیاں نوں پکھے، ایمبر نوں پکھے، ہیں، تے مینوں؟ تینوں سکھے۔ اور روں دتی۔ او تھوڑی تھوڑی روں۔ تیرا آلھنا، تینوں دھکے۔ واہ۔ ساریاں نوں پکھے تے تینوں دھکے، ہیں؟ اے مینوں اے سی لوا کے دیو، ایتھے کتے ٹنگاؤ۔ کی لوا دئیے؟ اے سی، اے سی۔ اچھا۔ اے ایئر کولر نہیں تاں ایتھے رکھاؤ پانی والا۔ ٹھیک ہے بھائی، جیہڑا جیہو جیہا تیرا کم ہے نا، تینوں پکھا میرا ویر اوہ چاہیدا جیہڑا ہتھ نال پھڑ کے نہیں، اوہ ایکٹراں دے کولے ہوندا۔ پچھے سولر لگی ہووے تے اگے پکھا۔ سٹینڈ بنواؤں گا پچھے۔ ہاں۔ اتے اک لواؤں چھوٹی پلیٹ۔ ہاں۔ اوہدے توں چھوٹا پکھا جیہڑا ہوندا، اوہ نکا جیہا، ہاں، ہاں۔ اک سائیڈ تے نکر تے اوہ لوا کے۔ بھائی، اڈاؤنے تے بھائی کبوتر ہی آ آپاں۔ کبوتر، ہوا تاں آؤگی نا۔ ایہنے اوہ وی لا دینے۔ ہوا تاں آؤگی نا۔ بس میں کہیا بس، بس۔ لا کے کھڈے تے بوہے اگے لا دینا بھئی ایہہ ہوا لے لین، میں رہن نہیں دیندا۔ نہیں، نہیں بھائی، اوہ مینوں دیو پکھا لوا۔ چلو۔ ماشاءاللہ، ساڈے سیم نوں تے چاء ہی بڑا وا۔ سیم اگے گھوڑا لبڑ گیا ماڑا جیہا، نہاتا دھوتا آیا سی تے سائیڈ توں نا لبڑ گیا، اگے بہہ گیا ایداں ہی کتے۔ چاء ایداں ہی ہونا نا کہ سنیا نہیں توں؟ ہاں۔ ویر میرا گھوڑی چڑھیا۔ نہیں، کہندے ہوندے گھوڑی نہیں، ایہنے ایتکی گھوڑے تے چڑھنا۔ نویں نویں دا چاء بہتا ہوندا۔ تے توں اگے کی بھالدا ایں، کتورا؟ کتورا، کتورا۔ ہیں؟ کہندا گوند کتورا پیاؤ مینوں۔ ایہہ کتورا کی ہوندا چوہدری؟ ایہنوں ہی پچھو، ایہنے ہی پینا وا۔ ہوندا گوند کتیرا وا۔ ایہنے پینا گوند کتورا۔ لوکاں دا گوند کتیرا ہوندا، تاں گوند کتورا۔ صحیح آ ہن، مطلب، اچھا، ایس گلوں ماشاءاللہ چنگا بھئی اڑی اڑی نہیں کردا، رولا نہیں پاؤندا۔ ہم نے پکڑا ہے کانٹوں کا اوئے بندے دا پت بن جا، چھڈ دے، نہ کر۔ یہ ہے کانٹوں کا بچہ۔ اچھا، یقین من، ہر شے پھڑی پھردا ایہہ۔ جان دے، کچھ نہیں کہندا۔ آ ماردی، او ماردی، ہت تیرا۔ ہت، ہے گندی بچی، ہے گندی۔ ایہہ ماردی ساریاں نوں، مارے گی، کسے دا ڈھڈ پاڑے گی یار۔ جہاز قسمے بہت خراب آ، بہت ساریاں گاواں ڈردیاں ایہدے توں۔ آ جا، آ جا، لما لیا کم، ساریاں کھڑو جان تاں کہ۔ بچ گیا، پیر پرے کر لا۔ کھلار دے، کھلار دے، سارے کھلار دے۔ سارا کچھ ایہناں نے چگ جانا ماشاءاللہ، ہن ویکھیں سہی۔ او خیر۔ آلو نہیں چھیتی آ، ایہنوں لوسن پاؤنا وڈھ کے۔ ویسے ایہناں نے پہلے والا ختم نہیں کیتا ہلے۔ لو جی، ایدھر بنی جاندا تھاں گھوڑے دا۔ ایتھے اسیں کہیا بھئی نا سوہنا بڑا تھاں بنا دئیے، اگوں تھاں تھوڑی اچی کر دئیے۔ کلے جیہڑے آ، آہ دو، ایہہ مضبوط کر کے وڈے لا دئیے، کیونکہ یار ایہہ کلے نازک آ، اپنی گھوڑی الت نہیں سی کردی۔ ہو سکدا گھوڑا تھوڑی جیہی الت کرے، ایس کر کے نا کلے آپاں مضبوط لاؤنے آں۔ مٹی آ تھوڑی جیہی بھل جیہی ایتھے پئی ہوئی، میں کہیا ایہدے تھلے تھوڑی بھل سٹو تاں کہ ایہہ کم وارے ہووے۔ تے ایہہ کم ہوندا پیا وا۔ تے اودھر گیا ہویا عامری لوسن وڈھن، گھوڑے واسطے تے ایمبر واسطے۔ تے اوہ پاؤنے آں کتر کے تے فیر اوہنوں کڈھدے آں باہر۔ تے ایدھر چاچا آیا ہویا سوٹاں والا، جیہڑا پچھلے سال آیا سی۔ ہیں چاچا؟ ہاں جی۔ چاچا، مینوں لگدا اے بھئی سوٹ پچھلے سال والے ہی آ۔ نہیں، نہیں، اودوں پچھلے سال والے۔ اچھا، ایہہ سوٹ بھینے تسیں لینے آ؟ آہو، کوئی اچھا، ایہہ گھرے پاؤن لئی آ، ہیں؟ ہاں۔ اچھا، ایہہ گھرے پاؤن لئی آ۔ ساڈی بےبے نوں وی سال بعد چیتا ہوندا۔ بےبے کہندی بھئی 5-5 ہزار دا سوٹ لے کے گھرے پاڑ جاندا وا، خراب ہو جاندے سوٹ، تے گھرے آہ وادھو کم آ۔ نہیں، صحیح آ، سوہنے آ، پھلاں جیہاں والے، پرانیاں مائیاں والے۔ پرانیاں مائیاں ہی اسیں وی ہو گئے۔ ہے نا؟ ہاں۔ اچھا، تہانوں کیہڑا سوہنا لگا ایہناں چوں؟ میں کنے کنے دے دنا ویرے؟ آہ وی لے لے، آہ لے لے۔ باجی 1500-1500 چ آ، جیہڑا مرضی رکھ لو، چاہے گلے گھیرے والا رکھ لو تے چاہے ایہہ رکھ لو۔ اچھا، آہ سوٹ سوہنا اک، فیر سوٹ آہ بےبے سوہنا وا، ایہہ تسیں رکھیا وا؟ آہ وی سوہنا وا، آہ نئیں سوہنا، آہ تے بہتا 70 سالاں والی مائیاں دا لگدا۔ نئیں، نئیں، نئیں۔ ہیں؟ نئیں بائی، نئیں، نئیں، نئیں۔ ایہہ رنگ بےبے ہوناں نے نئیں پاؤنا۔ بےبے ہونیاں پاؤندیاں بڑا جیویں نئیں اوہ سفیانے کلر۔ ہاں، ڈیسنٹ، ڈیسنٹ جیہا۔ کیوں باجی، جے تسیں دوپٹہ سیٹ لے لوو، سفیانے پئے میرے کول، چار کو دکھاواں نا؟ دکھاؤ ہاں سفیانے تسیں۔ سفیانے کیہنوں کہندے آ؟ اچھا، آہ صافے آ سچ؟ آہ سر تے لین لئی بندیاں دے، ہے نا؟ کنے کنے دا بائی آہ؟ کنے کی دا؟ ہیں؟ بےبے، تیرے والا کم صحیح سی، 250 دا، ہیں؟ 250 دا ای ہوندا سا۔ نئیں، فیر بڑھیاں نوں ویسے اوہ 500 دا کہندے ویکھ کے، کیونکہ اوہناں نوں پتا اوہناں ریٹ گھٹا ای لینے آ۔ ایہہ سوہنا وا۔ اچھا، آہ وا جی سفیانے کلر۔ ایہہ کیہڑی برانڈ آ؟ ایہہ بےبے گھر دی برانڈ آ۔ ایہہ پڑھ لو۔ ایہہ ہوم میڈ برانڈ آ، ہتھ نال پیک کیتے آ صرف کڈھ کے۔ ہتھ نال پیک۔ ہے ایداں ای نئیں چاچی؟ 46 دی برانڈ آ ایہہ۔ اچھا، ایہدے وچ تسیں آہ دو سوٹ لے آ۔ آہ سوہنے سوٹ آ، سفیانے جیہے کلر آ، سوہنے سوہنے جیہے۔ مینوں سوہنے بہت لگے۔ نئیں، سوہنے سوٹ آ ایہہ۔ اچھا، بےبے دا سوٹ ویکھ کے اوہناں نے آہ کڈھوا کے دتا، ہے نا؟ آہ ویکھ، اوداں دا ای آ، سیم ٹو سیم۔ آہ کنے دا بائی؟ تے پائے نا، باجی دے پائے ویکھ۔ ہاں، اوہ بےبے ایداں دے ای پاؤندے آ، تھوڑے سفیانے جیہے۔ باجی، ایہہ کھول کے ویکھو، تہانوں دکھاؤنا، بڑے پیارے ڈیزائن آ۔ کھولو ہاں ماڑا جیہا۔ آہ جیہڑیاں بیبیاں بھیناں ولاگ ویکھدیاں وا تے اوہ وی ویکھن بئی پاکستان دے وچ جیہڑے بائی ٹیپو والے آ، ٹیپو لاؤندے، اوہ ایداں دے سوٹ ویچدے آ، ہیں۔ واہ، نئیں، آہ سوہنا سوٹ آ، ہے نا بےبے؟ واہ، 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 یار، آہ بہت سوہنا سوٹ آ۔ کیوں جٹو؟ سوٹ سوہنے آ۔ ہاں۔ موٹر سائیکل ویکھ کے نئیں لیندے لوکی۔ موٹر سائیکل والے زیادہ ویچ جاندے آ۔ نئیں، اوہ گل تاں ٹھیک آ، پر گل منڈے نے بڑی ساڈی پکی کیتی۔ چاچے دا سکوٹر آ وا، اوہنے کہیا صرف آہ موٹر سائیکل برانڈ کر کے جنتا نئیں لیندی، نئیں تے سوٹ تاں بڑے سوہنے آ۔ نئیں، ماشاءاللہ سوہنا سوٹ آ۔ ایویں کہن نوں کہنا، اللہ جنت نصیب کرے، میری دادی ہوندی، اوہنوں بڑا سوہنا لگنا سی سوٹ ایہہ۔ اوہ ایداں دے پاؤندی ہے نا، دادی ایداں دے پاؤندی ہوندی سی۔ اچھا، ایہہ کنے دا وا؟ باجی، ایہہ 2500 روپے دا سوٹ۔ آہ لو، 2500 دا۔ اک آہ کلر آ، کلر ہر کسے دا علیحدہ علیحدہ ای۔ بےبے، ایہہ کم بہتا چکیا ہویا۔ ایہہ کم بہتا چکیا۔ آہ تے اونج وی کمال ای ہو گئی۔ آہ سوٹ بہت سوہنا۔ آہ کھولیں بائی۔ پایا ہویا بڑھی دے۔ بڑھی تے پایا سوہنا لگدا وا۔ AI آ، AI۔ نئیں، نئیں، نہ کھولیں۔ ایہہ 100 سال دیاں بیبیاں پاؤندیاں۔ ہاں، 100 سال دیاں۔ بھوا جان میری۔ 100 سال کتھے ہوندی ہن بیبیاں دی عمر؟ فیر وی۔ ایہہ ہیگا بھوا، پایا بھوا زینبے تے ایہہ سوٹ ای توں ہن رہن دے۔ نئیں یار، اوہ بائی دوجے سوٹ سوہنے سی۔ اوہ دو سوٹ سوہنے بےبے جیہڑے تسیں لئے، ایہہ سوہنے آ، ایہہ لے لو اللہ دی سپرد۔ آہ لے لئے آ کڑی دے۔ ہاں۔ دوویں۔ ہاں، بس ٹھیک آ۔ اچھا، کنے دا سوٹ آ جی؟ ایہہ 1500 روپے دا جی۔ اچھا، تے 3.5 گز دا سوٹ آ؟ 3.5 گز سوٹ نہ بنے تاں واپس۔ ٹھیک آ، کٹیا کٹایا وی واپس؟ بالکل واپس ہوؤگا۔ واہ۔ نئیں تے کوئی 100، نئیں، صحیح آ۔ باجی، ایہدے وچ نئیں گنجائش ہیگی۔ 1450 روپے دی میری اپنی خرید آ، میں کی کراں وادھا گھاٹا؟ اتوں تیل کتھے گیا ہویا؟ 50 روپے میرا حق بندا کہ نئیں؟ واہنا چ دھکے نئیں، ایداں تے بندا وا، واہنا چ دھکے نہ کہو، اسیں ڈیرے تے رہندے، ساڈا قصور نئیں۔ آ باجی، بہتے نئیں گے۔ 1450 روپے دی اپنی خرید ہیگی آ ایہہ۔ نئیں، نئیں بائی، ایداں تاں نہ کر توں۔ 1450 دی، ہزار ہزار دے شہروں سوٹ لیاؤندے آ۔ باجی جی، اوہناں دے فیر سوٹ نئیں بندے، اوہ تاں 3 گز دے ہوندے آ۔ باجی، 3 گز۔ آہ ویکھ پایا ہویا۔ 3 گز چ ہوندے، مینوں پتا۔ بندے کیوں نئیں آ؟ سانوں پتا نا باجی، اس گل دے چھڈو۔ اوہ وی 1000 دا آیا، اسیں لیانتے آ۔ ہزار ہزار والے باجی میرے کول کوئی نئیں۔ چلو 1500، چلو۔ توں 1200 لا لا۔ آ لے۔ جی، 1450 روپے دی اپنی خرید آ۔ 1450 تے نئیں۔ جدوں تیل پہلوں چڑھیا سائیاں، اودوں پچھوں فون کر دتا سی کہ ایس ریٹ نوں سوٹ ملنے، تہاڈا دل منے تاں منگاؤ، دل منے نہ منگاؤ، میں آن لائن منگاؤنا، میں وی تہاڈے۔ آ لے، کر گل جٹو۔ جیہڑے پاس نے کر گل آن لائن۔ سلیکٹ کر کے واپس کر دینے۔ برانڈ بنیا وا۔ چاچا برانڈ ساڈا۔ زلمری دا برانڈ بنیا۔ زلمری دا۔ اچھا، آہ دو رکھیا تسیں۔ لے لے، کنے کنے چ مکے؟ 15 15۔ نئیں چھڈے؟ نہ، گنجائش نئیں۔ چلو ٹھیک آ جی۔ لو جی بےبے، رکھ لو دو آہ۔ نئیں، آہ سوہنا نئیں ہیگا بےبے، رہن دے۔ لے لوں گی جدوں فیر آیا۔ بسم اللہ، بسم اللہ، دھیان نال، دھیان نال میرا پت، دھیان نال، پرے دی لیاؤ تھوڑا جیہا۔ بسم اللہ۔ بس بھئی بس، بس گوڑیا بس۔ شاباش۔ سیم ہوناں نے کڑیالا دے کے لیاندا اے۔ واہ جی ماشاءاللہ۔ تھلے، عامری تھلے پت۔ گھوڑا اپنے گجھ جوگا، ٹینشن نہ لے۔ انشاءاللہ گجھے گا۔ گھوڑا نکرا سی جی اپنا تے ہو گیا کمیت۔ اسیں لیا کے باہر بنھیا تے چودھری صاحب ہونی لیٹ پئے آ۔ تے ساری مٹی لگ گئی۔ سیم کہندا یار آہ ایہنے کیہڑا کیتا ہے؟ دو تن واری لیٹیا۔ چلو یار، اک تاں فریش تاں ہو گیا وا، لیکن آہ تھوڑا کم خراب ہو گیا، نہاتا دھوتا خراب ہو گیا سارا۔ ہن سک جوے تے سویرے تڑکے کھڑکنا وجنا ایہنوں ہن، ہے نا؟ سٹ دے، سٹ دے اتے۔ چلو اس لالچ نال بھورا کھا لوگا۔ تے آ جا آپاں اودھر ہوئیے، باقی سارے تاڑ دئیے ہن، ٹھیک آ؟ سارا لبڑ گیا یار، اینا سانوں چاء چڑھیا سی تے ماشاءاللہ ایہہ لبڑ گیا۔ چلو خیر آ، کوئی نہیں، سویرے تڑکے صاف کر داں گے ایہنوں۔ آپاں غمی ہو گئے تے اوہ خوش ہو گیا۔ اوہ خوش ہو گیا، سانوں دکھ چڑھ گیا تے ایہہ خوش ہو گیا۔ لو جی، جنتا جناور سارے اکٹھے ہو گئے آ ماشاءاللہ۔ ککڑ شکڑ باہر پھردے پئے، لڑ پینے آپس دے وچ۔ سر، ایہناں نوں وکھرا کرو۔ ٹھیک آ، لیا، لیا کیپسول لیا۔ ککڑ دا نا گل پکا وا تے ککڑ نوں دے دا ڈیلی کیپسول۔ ایہنوں دے پہلاں پت، پکڑ لے ایہنوں جلدی۔ تے ٹرکن کڈھ دتی آ۔ لو جی، اج میں کہیا سی کل دے ولاگ چ، پھڑ لا، پھڑ لا، پھڑ لا میرا پت، وی آپاں جیہڑا نا بطخاں نوں ایدھروں شفٹ کر کے ایدھر کرنا وا، ایدھروں کڈھ کے ایدھر شفٹ کرنا وا۔ ایدھر ٹرکن بیٹھی سی تے اس کر کے نا ہن ایدھروں ٹرکن اٹھا تی آ۔ اوہ جگہ آلریڈی تہانوں پتہ وی بنی ہوئی آ۔ ایہدے وچ اج مطلب امید بڑی وی بطخاں آنڈے دین گیاں۔ اج اپنا ایہناں نے گھر بنا لیا نا، مطلب اپنا اپنا لیا گھر نوں، تے اج آنڈے دے دتے تے سویرے تڑکے دے تھلے آپاں جیہڑے آنڈے تقریباً 12-15 I think پئے آ، اوہ آپاں سارے ایہناں چھوٹیاں ڈکس دے تھلے رکھ دینے آ۔ ہوپ فلی امید آ وی انشاءاللہ ایہہ بچے دین گیاں اس واری، کیونکہ آہ جیہڑے دو بچے آ، ایہہ ماشاءاللہ ودھیا ہوئے آ، پانی پونی پایا ایہناں نوں، دانا پایا ہویا، ایہہ ودھیا وا۔ منڈیا، ایہناں نوں چھڈ دیواں سیم، بچیاں نوں نا؟ بسم اللہ۔ اوئے، آؤ بئی باہر، ایدھر آؤ۔ اے چلو، نہاؤ دھوؤ بئی، ہیں۔ اوہ اودھر بھج کے وڑ گئے۔ ایہناں نوں دس، ایہناں دا گھر اج چینج آ۔ ہیں، تن منزلی کوٹھی لے آتی ایہناں نوں۔ میں کہندا اک واری اٹھ لوے، اوہ گھر کدی نہا لوے ماڑا جیہا۔ ہاں، اوہنوں کڈھ کے نہوا دے ماڑا جیہا، کوئی مسئلہ نہیں گا، نہا دھو لوے۔ آنڈے کنے تھلے پئے ایہناں دے؟ تن۔ ایہہ ماردی آ؟ کوئی نہیں، کوئی نہیں، پھڑ لا، پھڑ لا، پھڑ کے لے آ۔ بطخاں نہ پھڑیں، بطخاں وچ تاڑ دے واپس۔ بطخاں تاڑ دے سوہنیا۔ فیصلی ایہناں نوں کڈھ دے توں، ایہنوں مار۔ فیصلی ایہناں نوں کڈھ کے نا، اوہ جیہڑے دوسرے آ اودھر، اوہ جیہڑی آ۔ اوہ ویکھ کے بہی جاندی۔ پھڑ کے کڈھ دے۔ درویشنی، درویشنی نوں پھڑ کے ایدھر کر دے۔ اتوں پر پھڑ، اتوں۔ بس۔ چھڈ دے ایدھر، چھڈ دے، پانی چ گھرکدی پئی سی۔ اوکے۔ آہ سکون چ آ ہن۔ ایہنوں وچ تاڑ دے۔ میں تاں کہندا ایہنوں اودھر تاڑ دیندا۔ ایہہ سارے آپاں اکٹھے لے۔ ٹھیک آ۔ لو جی، صائم صاحب نے آنڈے چک لیا تن۔ اوہ نکر چ، اوسے چ۔ وڑ جا، وڑ جا، وڑ جا۔ رکھ دے اللہ دی سپرد، بسم اللہ پڑھ کے رکھیں تے سجے ہتھ نال رکھیں۔ بسم اللہ، یا اللہ تیرا آسرا۔ لو جی، سویرے دے تھلے آنڈے آ جان گے۔ ہاں ہاں بیٹا، ایدھر آؤ، ایدھر آؤ۔ اج گھر چینج ہو گیا۔ ہاں ہاں، ایہی، ایہی آ۔ اوہ ہو ہو ہو، توں کم خراب۔ اوہنے وی نال ای بہنا۔ اوہنے کہا میں وی۔ میل وی لیا کڈھ کے یار اوہدے اندروں۔ لو جی، ایدھر بطخاں وڑ گئیاں تے اوہ رکھ تے آنڈے اللہ دی سپرد۔ ہن پتہ لگو گا سویرے کہ کی بندا ایتھے۔ دین ایہہ آنڈیاں تن، ایہہ ہو جان پنج، تاں فیر ہو جائے کیا بات، فیر آپاں تھلے رکھیے باقی 15 آنڈے۔ اللہ خیر کرے۔ فیر پراپر اس واری پتہ لگ گیا وی کی کرنا تے کی نہیں۔ فیر پراپر طریقے نال انشاءاللہ ایہناں دی بریڈ لواں گے اس دفعہ۔ باقی سر آہ سارے تاڑ توڑ دتے آ۔ ہن جانور صرف اپنیاں رہ گئیاں وا بطخاں وڈیاں، اوہناں نوں وی لیاؤ تے دیو تاڑ۔ تے ایمبر رانی پسینیوں پسینی آ کہ واہوا بلارا بلورا ایمبر نے کیتا وا۔ ایمبر تے ہن تھوڑی جیہی سکون چ کھڑو گئی آ، کیونکہ چاند آ اوہ کھڑا وا۔ ایمبر کا چاند ہے، واہ۔ تارا۔ ایمبر کا چاند نہیں وی، ایمبر کا چاند اے، ایمبر کا تارا نہیں ہیگا۔ تے اوہ پہلاں تھوڑا تھوڑا کوڑ کردا سی، لیکن الحمدللہ ہن پراپر سکون چ کھڑا وا۔ بس مینوں تھوڑا تھوڑا دکھ لبڑے دا ہوندا پیا، اوہ آپاں سویرے نوں سیٹ کراں گے کم۔ تے ہن بنھ تا وا سکون دے نال، پٹھے پُٹھے پا تے، اللہ رکھے خیر، سکون نال کھاوے۔ تے ایمبر نوں وی پٹھے پا تے آ۔ ہن دیو اجازتاں، سویرے تڑکے انشاءاللہ اک الگ ولاگ چ ملاقات ہوئے گی۔ تے میں امید کردا کہ اج ولاگ ساریاں نوں ودھیا لگیا ہوؤ گا، کیونکہ کافی بھراواں دا اعتراض آ کہ بھائی ولاگ ٹھیک نہیں، مزہ نہیں آ رہیا۔ تے ہن ولاگاں چ انشاءاللہ مزہ آئے گا، چینجز آؤن گیاں۔ یقین منو، چاند آ گیا، سمجھ لو ہن کچھ وی آ سکدا اے۔ ٹھیک اے، انشاءاللہ تبدیلیاں وی ہون گیاں، سارے معاملات نال دی نال ہون گے۔ تسیں صرف مینوں نا یار، اک ہوندا گلہ، تسیں گلہ کرو، تہاڈا ساریاں دا بندا، لیکن تسیں دسو، گلے دے نال دسو وی کہ یار آہ چیز کرو، آہ کرنی چاہیدی اے۔ ٹھیک اے، تسیں اوہ سانوں دسو گے تاں ڈیفینیٹلی اوہ ساڈے واسطے اک رہنمائی دا باعث بنو گی، سانوں پتا لگو گا تسیں دیکھن والے کی دیکھنا پسند کردے آ، ٹھیک اے۔ باقی اج دے ولاگ دے وچ دیو اجازتاں، آپاں ملدے آں صبح۔ بہت سارا پیار، خیال، رسپیکٹ تے دیو اجازتاں۔ رب راکھا۔